نوجوانوں جڑے ویلے قافلہ کربلا تو ٹرے آؤ اچانک راہ دے اندر ویکھے کہ کسائی بکری پیا ذبح کردا ہوئے امام زین العابدین نے ویکھے بابا ہی یاد آ گئے فرما دینے او کسایا اے بکری نو پانی پلایا کہ نہیں پلایا کہن لگا جی میں نو مسئلہ یاد ہے جانور ذبح کرن دے پہلے پانی پلا کے کری دائی انہوں پٹھے بھی کھلائے نے انہوں میں پانی بھی پلایا فرما دینے ہو کہ ڈے زالے وہاں جانورانوں پانی پلا کے ذبح کر دیں سانوں پیاسائی ذبح کر دیتا ہو جائے حضرت امام زین العابدین روندے جا رہے ایک بابا یہاں کے کہنے لگا بچے رونا تو کو کلہ کیا دی نہیں ہویا اللہ دا نبی یوسف بھی کیا دی بنے آسی فرمایا بابا منو کہنے رونا اللہ دا قرآن کہندا ہے یعقوب دا ایک یوسف بچھڑیا باب یدت عیناہ من الحزن اللہ فرماتا باپ دیا رو رو کھا نبی نہیں آئے ہو گئیاں فرمایا دا ایک یوسف بچھڑیا سی آبیخ میرے سارے یوسف بچھڑ گئے نہیں پھر آیا نہ کربلا تا میدان تے وارو واری سارے ٹر گئے وارو واری سارے ٹر گئے حسین دا کی حوصلہ سناما جنہوں عباس ورگے 34 سال دے ویر دا ایک بازو اتھے ملے ایک بازو اوتھے ملے وہ جڑا کربلا دے میدان چویران دے بازو تے پتران دیاں بوٹیاں پہ اکٹھیاں کر دے 6 مہینے دا گلاب دے پھرنا لو نازک پتر تے حلقے چا تیر لگے میرے امام نے زہور لگا کہ تیر کھچیا نہ تھے شاید تیر دے نالی حلق دیاں رگاں بھی ساریاں اصغر دیاں بار آ گئیاں میرے امام سکینہ دا دوپٹہ سر تے دیکھے نہ تے آپ خیمے چلے کے آئے نا اصغر 7 سال دی سکینہ دوڑ کے نکھے جبیر نے چکے کدے خیمے چے ادھر جاوے تے کدے ادھر جاوے سیدہ زینب فرما دیا نے سکینہ کی بھی کرنی کہنی پھپو اماں 3 راتاں ستا نہیں پیاس دے نال بابا پانی پلا کے لے آئے نے تو چپ کر کے سو گیا لوری پہ دینیا کدھر اٹھ کے روے نا میرے امام نے سکینہ کو اصغر میں لے کے سینے لا کے فرمایا سکینہ تیرا ویر ہون کدھی بھی نہیں روے گا متھا چوم کے فرما دینے میں صبح دی کسے دی قبر نہ بنا سکیا لوگوں غریب تو غریب دا پتر بھی مر جائے نا تے 4 لوگ جنازے نو کندہ دین تھے آئی جان دے وہ دی غریب الوطنی ویکھ کے جوان 18 سال دا پتر بھی ٹر گیا پر جنازے نو کندہ دین بھی کوئی نہیں آیا وہ دی اصغر دا افسوس کرن بھی کوئی نہیں آیا فرمایا پترہ سبے دیاں سارے دیاں بوٹیاں ہو گئیاں میں قبر نہیں کسے دی بنا سکیا تیری قبر نہ بنا جاما اصغر میں کربلا دی تب دی ریت لٹا کے میرے امام نے نکی جی قبر کھو دی تے کدے قبر وال ویکھ دینے تے کدے اصغر وال ویکھ دینے تے قبر وال ویکھ کے فرما دینے نہیں قبر ہے میں تیرے چ اصغر رکھ کے نہیں چلیا حسین اپنا کلیجہ رکھ کے چلے آئی میرے امام نے اصغر میں اٹھا کے قبر چ رکھیا تے انہی کرم ریت پتر دے چھیرے تے پامن نو جی نہ کرے لاتا والے پتر تے سارے دے بڑے لاڈلے ہوندے نے پر ایڈے تے کسے دے لاڈلے نہیں نا جڑے حسین دے لاڈلے سا میرے امام نے تب دی ریت پتر دے چہرے تے پا کے نکی جی خبر بنائی تے قبر دا بوسا لے کے فرما دینے اصغر پترہ بابا دیئے جانے قبر چکھلیا ڈر کے روئی نا میں تیرا ابو تیرے پیچھے پیچھے پہ آیا ہونا میرے امام اٹھ کے قبر تے جھولی جھاڑی تے آسمان والوے کے کندنے لے مالکا جڑے پیدل آ سکتے سن میں پیدل ٹورے جڑے سواریاں تے آ سکتے سن میں سواریاں تے ٹورے تے آ جڑا پگوڑے چٹ کے نہیں سی آ سکتا آویخ میں چک کے لے آ کے گودی جو قربان کرا دیتا ہی تے مدینے والا منہ کر کے فرما دینے انل تیاری ہے صبا یومن الى ارض الحرم بلغ سلامی روزتن فیہا النبی المحترم فرما دینے ہوائے جے تیرا مدینے جو گزر ہوئے تے میرے نانے نو آکھی سونیا تو ایک قربان کیتا ویخ میں سارے قربان کر دیتے نہیں نوجوانوں میرے امام اصغر دی قبر بنا کے خیمے چاہے ٹورن لگے نا آپ ٹورن لگے لمبی گل نہیں کرتا ٹورن لگے تے خیمے چکو حرام مچ گیا سیدہ زینب اپنے پترہ دیاں لاشاں تے لیٹ کے فرما دیاں اون محمد اٹھو ماموں نو روک لو ماموں ٹور چلے جے سیدہ ام فروہ فرما دیاں قاسم پترہ
اٹھ چاچو نو روک لے، چاچو ٹر چلے جی۔ شہر بانو فرما دیا نے تے زین العابدین میرے پترا اٹھ بابا ٹر چلے نہیں، بابا نو روک لے۔ حضرت بی بی میرے باب کدے اصغر دی قبر وال ویکھ دیا نے، میری ملت دے نوجوانوں عجیب کو حرام مچ گئے خیمے دے اندر۔ میرے امام نے مڑ کے فرمایا جے رو نہ رون دے بڑے ویلے ہونے نے، اجے تے میرے زین العابدین دے پیراں چ بیڑیاں پینیاں نے ادو رو لیا جے، تے جے ادو رونا نہ آوے تے او سکینہ جدو یزید دی جیل چ جا کے آکھیا نا بابا جلدی آجو مینوں نیند نہیں ہوندی، اس ویلے رو لے آجے۔ میرے امام علی مقام خیمے چ نکلے، ہوراں دیاں بھی چیخاں نکل گئی، آواز آئی حضور تو انہوں امی دا واسطہ اجے نہ جایا جے۔ میرے امام نے مڑ کے فرمایا کیوں پہ پکار دیو؟ وہ میرے باپ نے عرض کی تیلا جو پالا ویکھو سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی، سکینہ نو ہوش کر آجو۔ رائیاں والے قرب و جوار تو آن والے وہ 7 سال دی شہزادی سی، وہ مدینہ دی شہزادی جنہیں دکھ کدے ویکھے ہی نہیں سن، جنہیں سفر کدے کیتا ہی نہیں۔ وہ شہزادی مدینہ ٹری 300 میل دا سفر کر کے مکے آئی، وہ نہیں روئی، وہ مکے تو ٹری کربلا آئی، وہ بچی نہیں روئی، کربلا چ پانی بند ہو گیا، بچی نہیں روئی، وہ دے سامنے وہ دے چاچے عباس دے بازو کٹے گئے، بچی نہیں روئی، وہ دے ویر قاسم دیاں پسلیاں ٹوٹ گئی، وہ نہیں روئی، اکبر دی لاش تے گھوڑے دوڑ گئے، وہ نہیں روئی، اصغر دی لاش تڑپ گئی، وہ نہیں روئی۔ وہ کیوں نہیں روتی؟ وہ اس واسطے نہیں روندی کہ میں ابو دی لڑ لیاں، میں روئی تے میرا بابا رو پینا، وہ نہیں روندی کہ تیرے بابا نہ رو پینا۔ پر جدو بابا ٹرے نا اس بچی دے سارے زبط دے بندن ٹوٹ گئے، وہ چیخ مار کے ماں دی گودی چ بے ہوش ہو گئے۔ تو ہاڈے لاہور دے ایئرپورٹ تے میں جوان بچی بے ہوش ویکھی، لوگ پانی پلا رہے، میں پوچھے اے بچی نو کی ہویا؟ کہہ لگے آسی صاحب دا ابو دبئی ٹر گئے، انہیں 2 سال بعد ہونا، بابا جاندہ وے کہ بچی بے ہوش ہو گئی۔ موتے کھلو کے رو پہ آتے میں نے خیال آیا او کی میں روئی ہوئے کہ جنہوں پتہ سی بابا آنا ہی کوئی نہیں، انہیں کہ میں باجہ ہماری آن گیا، تیاں والے نہ تیاں نو پیوہ تے بڑے مان ہوتے ہیں۔ بڑی عید آ جائے نا اے ویران کل کپڑے نہیں مانگ دیاں، ابو کلو مانگ دیاں، کیونکہ تیاں نو پتہ ہوندہ ویر انکار کر لیں دینے، باپ بیٹیاں نو کدے نہ نہیں کر دے۔ آج بھی کو بھائی اپنی بہن جھڑک مار دے میں نا تے وڈیرا جا باپ کہندہ خبردار میری دین کو جھڑک نہ مارے تو اڈا کچھ نہیں کھان دیئے دا پیو آجا جھومتا ہے۔ اس ویلے تیاں دل چ دعا کر دیا ربا میرا باپ جھوندا ہی رہے، تیاں دے مان باپ ہوندے پوچھ کسے یتیم کو لو باپ کی ہوندے، وہ بچہ اپنے باپ نہ بازار چ گزر جاوے تھے نہیں جو لگتا جو میں سارے بازار دے کھلونے ہی میرے نے، کو کسے دے بچے نو جھڑک مارے تھے وہ کہندہ ابو نو دساں گا، ابو نو دساں گا، یتیم نو کو جھڑک مارے تھے وہ تو یہ بھی نہیں کہہ سکتا ابو نو دساں گا، پوچھ یتیم کو لو باپ کی ہوندے۔ میرے امام سکینہ نو گودی چلے کے فرمایا اٹھ سکینہ، بابا ٹر چلے، بابا نظری نہیں ہونے، سکینہ نو ہوش نہیں آلیا پر بارو شمر دی آواز ہے حسین جلدی کر باہر آ۔ سکینہ نو زینب دی گو چلا کے فرمایا میں چلے ہاں، میری سکینہ نو رونا دے آجے۔ تیاں والے میرے امام آکے سواری پہ بیٹھے، گھوڑے نو ٹورتے نے ٹوردہ ہی نہیں، فرمایا ٹوردہ کیوں نہیں؟ گھوڑے مڑ کے خیمے وال بیکھیا، میرے امام جدو مڑ کے خیمے وال بیکھیا کلیجہ پھٹ جاندے، سکینہ نو ہوش آگیا، پردہ دار سیدزادی پردے چو نہیں نکل سکتی، وہ خیمے دی اوٹی چ کھڑی ہے، تے ہاتھ جوڑ کے پہ آخ دیئے بے گھوڑے آیا جیلوں جاویں، بے میں دے جے بابا رج کے بے کھئی نہیں، نالے ہاتھ جوڑ دی ہے نالے ارداں پہ کر دی ہے، اجلا جایا جائے بابا سکینہ مر جائے گی۔ میرے امام نے آکے سینے نال لایا فرمایا نہیں سکینہ نیدیے چھپ کر جاؤ انج نہیں کری دو۔ سکینہ نکے نکے ہاتھ جوڑ لے تے کہن لگی بابا
پردیساں وچ لیا کے تیاں نال بھی انج نہیں کریدا فرمایا نہیں سکینہ میں پانی لے کے آنا انہیں گھٹ کے جفا ماریا کہن لگی بابا نہ جایا جائے میں پانی بغیر رہ سکنی ہوں میں بابا بغیر نہیں رہ سکتی نالے ہاتھ جوڑ دیئے نالے جفے مار دیئے تے کہن دیئے بابا نہ جایا جائے میں ابو کنو آکھاں گی کدے نال مدینے جاواں گی نہ کدے سینے تے سواں گی فرمایا نہیں سکینہ اپنی امی نال سو لئی کہن لگی امی نال تے اصغر سوندا ہے فرمایا نہیں سکینہ مدینے دیاں گلان نی کربلا دے قانون بدل گئے نہیں بولتے امی نال سویا کرے گی اصغر میرے نال سویا کرے گا وہ پسینے نکے نکے ہاتھ جوڑے نہیں کہن لگی بابا تے جانا بڑا ہی ضروری ہے جاندیا دس جاؤ اے یتیم کنو آخ دینے فرمایا نہیں سکینہ کیوں پوچھنی ہے کہن لگی بابا وہ بچہ یتیم دیں سکینہ کھوٹے کے جفا مار لے آؤ کہن لگی بابا یتیم نہ کرے آج ہے بابا یتیم تے نکران چھبے کے روندے بابا یتیم دیوارہ نہ لگ کے روندے بابا یتیمانوں تے پوچھ دائی کوئی نہیں بابا جنہ دیاں دے باپ مر جان او تے ویران کھلے ہوندیاں نے کتھے جاواں گی میرا تے ویر بھی کوئی نہیں میرے امام سینے لاکے روئی جا رہے آسمان دیاں ہورا رو پیاں اے دھرتی لردی اے تارے رو پیں پھٹ گیا عرش دا چھینا بابا بابا کہندی جد رو پئی پاک سکینہ میرے امام نے فرمایا زینب واراؤ سکینہ نو خیمے جلے جاؤ کدرے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے سیدہ زینب کھج کے سینے نہ لے اتارے آؤ سکینہ بابا بابا کیا کہ رو پئی سیدہ زینب خیمے والے جا رہی ہو فرما دیا شالا مرن نہ کوئی ویر کسے دے تے نہ ہون نماوانیاں پہنوان جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میرے نوجوانوں سویرے کماتے جاندے ہوتے بچے روندن تے ماما کھچ کے اتار دیا سینیاں نال ساڑھے بچے نو پتہ ہوندہ شام میں لے بھو آ جانا پھر بھی روندے سوچو کی میں روئی ہوگے کہ جنہوں پتہ سی بابا آنا ہی کوئی نہیں باپ لیٹ ہو جاما تے تیاں ہی رواں اڑی کے دیا اب وہ گھر آما تے بیٹی ہیں جفے مار مار کے بابا نو مل دیا پتر کوئی نصیبہ والے انہوں پتہ سی بابا نہیں ہو سکینہ نو روندہ چھڑ کے جانا کو سوکھا سے اسی زہر دی نماز پڑھنا آئیے نا اثر تو پہلے گھر چلے جانے اثر پڑھن واسطے آئیے تے مغرب تو پہلے گھر چلے جانے او دی قدرت نے مطلوب سی کوئی انجدہ بھی تے آوے جڑا آوے پر جاوے نا کربلا چا کھلو کے آکھیا اس سجدہ میں کرانگا قیامت نو میرے نبی نے فرمایا ہر ایک نے اس حالت اٹھنا جس حالت نو موت آوی ہو کیسا منظر ہوئے گا جد لوگ قبرہ چو اٹھن گے حسین سجدے چو اٹھے گا 71 لاشاں
تے بیگانی ایک بھی نہیں. سامنے پتران دیاں لاشاں، سجے پاسے ویرہ دیاں، کھپے پاسے بتیجے تے بانجہ دیاں تے پچھے غلامہ دیاں لاشاں. اللہ نہ کرے گھر چک میت ہوئے رات نیند نہیں ہوندی. 71 لاشاں دا ڈھیر ہے. تے لاشاں چ کھلو کے آسمان وال ویکھ کے پوچھ دینے راضی ہیں؟ نہیں سمجھتے آسان کرنا پوچھ دینے راضی ہو کہ ہور دے وہاں. تو آواز آئی اجے بھی تو ساڑھی رضا پوچھنے پہ تو راضی ہیں؟ اکھا تیری عزت جلال دی قسم ہے میں تینوں اکبر دے کے بھی راضی ہیں، عباس دے کے بھی راضی ہیں، قاسم دے کے بھی راضی ہیں، اصغر دے کے بھی راضی ہیں، اون محمد دے کے بھی راضی ہیں، میں اپنا ہور دے کے بھی راضی ہیں، میں اپنا وہب بن عبداللہ قلبی دے کے بھی راضی ہیں. اور جو تو راضی ہیں تو آواز ہی سردیاں رضامہ پوچھن والیا ارجعی الى ربک راضیۃ مرضیہ. فرما تو تے میرے نا تو مر چلے میں تیرے تے راضی ہاں، پر جڑا قیامت تک تیرے نا تے مر جائے میں او دے تے بھی راضی ہاں. ان تے جڑا تیرے نا دا نعرہ مار کے مر جائے او دے تے بھی راضی ہاں. دیکھو کربلا اندر کڈا کھیڑ حسین نے کھیڑیا ہے. لوکو جانا دی منڈی حسین لا کے دین نانے دا وکدہ ہی لے لے آئے. پر آؤ یہ تے او کربلا ہے جڑی حسین نے علی مقام نے وکھی. پر آج میں تو او کربلا سنانی ہے جڑی حسین دے بعد سکینہ تے زینب نے وکھی ہے. میں او دا ذکر کرنا ہے. امام حسین دا سر اقدس جدو نیزے دی نوک تے چڑھایا گیا نا، حضرت امام علی رضا کو لوگ کسے پوچھا سی حضور امام حسین نو کربلا چ کتنے زخم لگے؟ کوئی کہندہ 17، کوئی کہندہ 72، کوئی کہندہ 82 تے کوئی کہندہ 113. تو سیدھو سو کنے آئے. امام علی رضا نے رو کے فرمایا چنگی گالے نہ ہی پوچھے. انہیں عرض کی تھی حسین دیا پتریا جو تو نہ دسے تے کون دسے گا؟ لجپال دسو نا. امام علی رضا نے رو کے فرمایا کربلا چ میرے دادے حسین نو اتنے زخم لگے سن جتنے قرآن دے حرف نے، جتنے قرآن دے حرف نے. سارا جسم حسین سخیدہ تیرہ نال پروتا، پھر بھی سید ریت تتی تے نیت نماز کھلوتا. اتنے زخم او ظاہری زخم ہی نہیں سن، اندر کلیجے تے اکبر دا زخم بھی ہے، اصغر دا زخم بھی ہے، قاسم دا زخم بھی ہے، تے مدینہ چھڑ کے آمد دا بھی زخم ہے. خبرے کنے کو زخم سن حسین دے سینے تے. امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ کربلا دے میدان چ جدو قربانی پیش کر دیتی. نوجوانوں کربلا دے میدان دے بعد بھی ایک کربلا ہے جدو امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی لاش مبارک تے گھوڑے پہ دوڑ دے سننا. آمتانو کربلا دا نچوڑ سنا دے وہاں اس ویلے خیمے چ سیدہ زینب اثر دی نماز پہ پڑھ دی سی. آئیو خالی نہ جایا جو کچھ لے کے جایا. میری ملت نوجوانوں امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دا قافلہ مکہ تو ٹریا، مدینہ تو ٹریا. مکہ تو کربلا تو قربانیاں تے کوفے دا بازار تے کوفے تو ملک شام تے دمشق دے قید خانے تے اتھو مڑ مدینہ. امام زین العابدین میں فرما دینے 6 مہینے گزر گئے. انہا 6 مہینے جو فرما دینے میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوٹا نہیں بیٹھے. اتھے سبحان اللہ کہنی سے 6 مہینے دا سفر انہیاں قربانیاں تے مصیبتاں. امام زین العابدین فرما دینے پورے سفر چ میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دا سجدہ بھی چھوٹا نہیں بیٹھے. اتھے خوشی آجے تے سجدہ بھول گئے، غم آگے تے سجدہ بھول گئے. انہاں نال وڈا غمگین کون سی پر سجدے نہیں چھوٹے. آؤ میں تو ہنو دساں اثر دی نماز دا بیلا تے ایک یزیدی سیدہ سکینہ دے کن دیاں والیاں بھی کھو کے لے گیا. خیمے انہوں اگاں لا دیتیاں لانتیاں نے. سیدہ زینب سلام اللہ علیہ رضی اللہ تعالیٰ عنہ نے ادھر سلام پھیریا تے سکینہ کھلو کے کہتی پھپھو ایک یزیدی میرے کنہ دیاں والیاں لے گیا تے خون دا فوارہ نکلے آتی ہیں والے ہو. سیدہ زینب نے ادھر سلام پھیریا تے ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی ہے. سیدہ زینب نے سکینہ نے گوچ لٹا کے دے فرمایا بی بی تو کون ہے؟ عرض کر دیئے سیدہ میرا پانی قبول کرو. پانی والبے کے تے رو پہیاں تے فرما دیا جدہ حسین ورگا ویر دنیا تو پیاسا ٹر جاوے اس بہن کو پانی تے نہیں نہ پیتے جاندے. عورت کہنے لگی لجپال سیدہ
میں کوئی بیگانی تے نہیں، میں کربلا تے پہلے شہید حضرت حر دی بیویاں، وہ اپنا خون دے کے کربلا چ حصہ پا گیا. سیدوں میرا پانی قبول کرو، میرا کربلا چ حصہ پہ جائے. سیدہ زینب نے پانی دا پیالہ پکڑیا، بڑی دیر پانی وال ویکھدیاں رہیاں تے خیال آیا او زین العابدین بے ہوش، انہوں پانی پلاواں کہ سکینہ نو پلاواں. فرما دیا سکینہ نے لبا نہ لگائے تو کہتی پھپھو امی میرا ویر بیمار ہے پہلے انہوں پلا دیو. فرما دیا میں خیمے چ جا کے تے سر چکے زین العابدین دا تے گودی چرا کے فرما دیا اٹھ پترا تو یتیم ہو گیا ہے. زین العابدین کہنے لگے پردیسیاں نال پیار کرنا والیا کون ہے؟ فرما دیا اٹھ بے پترا ہوئی تو یتیم ہو گیا ہے. بے لے زین العابدین پتر پانی پی لے. زین العابدین نے پیالہ ہٹایا، فرما دلیں پپی اماں تُزا پانی پیتا کہ نہیں پیتا؟ فرما دیا وے پتر تو چھوٹا پہلے تو پی لے. عرض کی تھی پپی اماں جے پہلے چھوٹے ہی پینا ہے پھر میری سکینہ نو پلا دے او تے میرے نالوں بھی چھوٹی ہے. سیدہ زینب فرما دیا پانی دا پیالہ لے کے تے میں سکینہ دے قریب آئی، لباں دے نال پیالہ لگایا. سکینہ پانی دا پیالہ ہٹا کے فرما دیا نے پپی اماں میرے ویر زین العابدین پلاؤ. فرما دیا میں پانی لے کے گئی ساں، وہ کہندہ پہلے چھوٹے پین گئے پھر بڑے پین گئے، ارائیاں بالوں کلیجہ پھٹ جانا ہے. سکینہ پانی دا پیالہ پھڑ کے کربلا وال دوڑ پئی. سیدہ زینب فرما دیا نہیں سکینہ کتھے چلی ہے؟ سکینہ مڑ کے کہنے لگی پھپھی اماں جے پہلے چھوٹیاں ہی پینا ہے پھر میں اصغر نو پانی پلان چلی ہوں او تے میرے نالوں بھی چھوٹا ہے. سکینہ نو ٹھوکر لگی، پانی دا پیالہ زمین تے ڈل گیا. کربلا دی تپ دی ریت نے تے پانی پی لیا. میرے حسین دی سکینہ مڑ پیاسی رہ گئی. میاں صاحب فرما دے نہیں اے طاقت ہو دیا انہیں زور نہیں لایا، او بیٹھے من رضائی دنیا تو پیاسے ٹرے گئے، او دین دنیا دے سائیں. نوجوانوں ادھر مغرب دی اذان دا ویلا تے نکا نکا دے رکھ کربلا چایا. میں اور رات سناواں جڑی رات نبی دی آل تے بڑی ڈھاڈی رات سی. آجو پہلی رات ہے جڑی سیدہ زینب تے حضرت سکینہ نے امام حسین دے بغیر گزارنی ہے. مغرب دی نماز پڑھی تے اندھیرا چھایا نا تے سیدہ زینب فرما دیا میرے کنہ چ حسین دی او آواز پہ گونج دی. جدو آخری ویلے حسین خیمے چو نکل دیا کسی میری سکینہ دا خیال رکھیا جائے، میری سکینہ دا خیال رکھیا. تیاں دے پتران دے مون چم کے جان والے ہو، سارے دے اللہ سلامت رکھے، پر کسی دے اڈے سونے نہیں جنہیں حسین دے لڑ لیتے سونے سے. سیدہ زینب فرما دیا میں اپنے خیمے چ نگاہ دوڑاری تے سکینہ میں نو کہ میرے نظری نہ آیا. آپ فرما دیا میں دوسرے خیمے چ گئی تے سکینہ اتھے بھی کوئی نہیں. آپ فرما دیا میں ڈھونڈ رہی ہاں تے ادھر عشاء دی آزانہ بھی ہو گئی ہاں تے رات گہری ہوگی پر سکینہ خیمے چ نہیں مل دی. فرما دیا میرا کلیجہ کم دے سکینہ کتھے گئی. کو لوگوں کلیجہ پھٹ جاتا ہے، رات دا اندھیرا گہرا ہو گیا نا. سیدہ زینب فرما دیا میں آوازاں پہ دیواں سکینہ نہیں سکینہ سکینہ بیٹی کتھے میں. فرما دیا چاہنک میرا ذہن کھٹ گیا تے میں کربلا دے میدان والا دوڑی. فرما دیا جد میں کربلا دے میدان چاہیے تے ویکھیا نکی جی سکینہ رات دے اندھیرے چ کربلا دے میدان چ بیٹھی ہے تے ریت پہ پھول دی، ریت پہ پھول دی. سیدہ زینب فرما دیا سکینہ کی بھی کرنی ہے. کہندی ہے پھپھی اماں میں اپنا ویر اصغر پہ ڈھونڈ نہیں ہوں، ابو نے ایتھے کدرے دفن کیتا سی. سیدہ زینب چکے سینے لا کے فرما دیا ویرہ نو ڈھونڈن والی ہے ویر ریتاں چ نہیں لبنے ہون اور تیرے ویر ریت بچ نہیں لبنے. دوڑ کے جا کے سکینہ امام حسین دی اللہ نو جبھا مارے تے لیٹ گئی.
سیدہ زینب فرماتی نہیں سکینہ دی کی پہ کرنی کہنے لگی پھپھی اماں توانو پتہ ماں بابا بغیر نہیں سوندی میں بابا دے سینے دے سونے آئی ساؤں فرمایا نہیں سینے دے سونے والی ہے نہیں قدمہ کیوں لیٹی ہے کہنے لگی سینہ ڈھونڈیا ملیا ہی کوئی نہیں ظالمہ میرے بابا دے سینہ چلنی کر دیتا ہے تے سینہ نہیں ملیا بابا دے قدمی لگ گئی اور سیدہ زینب چکے خیمے والے جا رہی ہوں تے سکینہ مڑ کے کہندی ہے بابا خیمے جی پھر جاواں گی یہ وعدہ کرو سینے تے سلاون آیا کرو گے اے ماں مرے دے اے ماں پہ مقید تے ویر مرنا بیڑا بیلا شالا مرنا اوے باپ کسے دے کہ اجڑ جادا آجے میلا سیدہ زینب ادھی رات ویلے سکینہ نو لے کے خیمے چاہیاں تھپکیاں دے کے سلایا ادھی رات و رات ڈالی تے سیدہ زینب فرما دیا نے میں نے خیال آیا جنگل بھی آوان ہے کوئی جنگل دا جانور آکے ساڑیاں لاشاں نو نقصان نہ دے اس بی بی دا حوصلہ دے علی دی بیٹی نے 71 لاشاں کٹھیاں کی دیا ہائے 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 واہ زینب تیرے حوصلہ تو صدقے جامعہ جنہ موقع تے عورتاں وین کر دیا انہاں موقع تے زینب سجدے پہ کر دی اس عورت نے 71 لاشاں دا ڈھیر لگایا امام حسین دی تلوار پکڑی تے لاشاں دے ارد گرد چکر پہ لگا دیا کدے قاسم وال ویکھ دیا کدے حسین وال ویکھ دیا کدے اکبر وال ویکھ دیا تے کدے عباس وال ویکھ دیا ادھی رات و رات ڈلی تے فرما دیا میں ویکھیا ایک نقاب پوشت شتر سوار لگا آ رہے آواز دے کے فرما دیا میں آن والے آ ذرا دھیان نہ لامی اگے مدینے دے شہزادے ستے ہوئے نبی دے شیر ستے دے انہیں قریب آگے پوچھے دو لاشاں کی دیوں نے سیدہ زینب فرما دیا میں پردیسن دے پتران دیا لاشاں انہیں پوچھے دو لاشاں کی دیاں نے فرما دیا میرے ویر حسین دے پتران دیا لاشاں نے انہیں پوچھے کون ہے جڑا نے دیتے کھراؤں پڑی جاندہ ہے فرما دیا میں پردیسن دے ویر نوجبانے آنا بالا ٹھوری جا رہے آؤ سیدہ زینب فرما دیا میں ساڑھا پچھن والے آؤ بے جاندی باری دس جا تو کون ہے انہیں اپنے چہرے تو نقاب ہٹایا فرمایا تُد غریب دانا نا بچڑی تیرا پیرا بیکھنے آیا اس ویلے کتھے سینانا جدوں اصغر گیا ترہایا مار آواز نبی نے اگوں اے فرمان سنایا تُد غریب دا نانا بچڑی تیرا پیرا ویکھن آیا کملی والے بھی آئے کملی والے دوترے دیا قربانیاں تے دوتری دیا او شجاعتہ تے ہمتہ ویکھن آئے اور رات گزری جی میں گزری لمبی رات بھی چھوڑے والی تے گزری صاحب ریاں دی خبر لے آوے کون محمد سجنہ دور گیا دی خورے اور رات کی میں گزری ایتا پوچھا نبی دی آل کرو کی میں گزری گزری نا 11 محرم دا دن چڑھیا یزیدیہ نے امام حسین دا ایک اونٹ ذبح کیتا اونٹ ذبح کر کے گوشت بنا کے سالن بنا کے جب یزیدی لشکر کھانا کھاما لگا نا وہ سارا گوشت خون بن گیا ایک یزیدی آکے امام زین العابدین نو کوڑا مار کے کہندا تو سانو دسیا ہی نہیں تیرا اونٹ بیمار ہے اتنی محنت کر کے گوشت بنا کے سالن بنایا تے ہن بھوک لگی کھانے دا بیلا تے گوشت سالن سارا خراب ہو گیا تو خون بن گیا آپ نے فرمایا میرا تے کوئی اونٹ بیمار نہیں سی انہیں آکھا تیرا اونٹ ذبح کیتا وہ بیمار نکلے آپ نے فرمایا ظالموں کیڑا اونٹ ذبح کیتا جو کہنے لگا وہ جڑا اونٹاں دی کتاب جو 5ویں نمبر تے کھلوتا سی
رو کے فرمان لگے او ظالموں نے کیوں ذبح کیتا جو دیتے تے بہ کہ میرا ویر اکبر مدینیوں آیا سی تڑپ کے فرمان لگے لو پھر ساڑھے امتحان مک گئے تے تو آڑے شروع ہو گئے تو سانو جتنا ذبح کرنا سی کر لیا ہن اللہ نے حسین دا کچھ جانور بھی ذبح نہیں ہون دینا ہن ذبح ہون دیاں باریاں تو ہڈیاں آ گئیاں جے تیاری کر لو نوجوانوں 3 دن یزیدی کربلا تے میدان چ رہے امام حسین تے آپ جو رفقا دی لاشاں انجی بکھریاں رہیاں یزیدیاں نے اپنی لاشاں نو دفن کیتا امام علی مقام دے خیمے نو اگاں لائیاں امام زین العابدین دے پیراں چ بیڑیاں تے ہتھاں چ ہتھ کڑیاں تے گلے وچ لوہے دا توق پایا نبی دیاں بیٹیاں نو اونٹاں دیاں پشتاں تے بٹھایا گیا تے پلان تے گدی بھی نہیں رکھی کہ ہڈیاں چبن تے نبی دیاں دیاں نو تکلیف زیادہ ہوئے اونٹاں دی کتارے تے رسول اللہ دیاں بیٹیاں بیٹھیاں اور سب تو پچھلے اونٹ تے سکینہ نو جگہ ملی امام حسین دے سر اقدس والا نیزہ امام زین العابدین دے بائیں ہاتھے چتے دائیں ہاتھے چ اونٹاں دی مہار پکڑائی بخار بھی ہوئے کربلا دی تپ دی ریت ہوئے تے پیاس بھی ہوئے پکھ بھی ہوئے باپ دے جامع دا غم بھی ہوئے یتیمی دا دکھ بھی ہوئے پردہ دار رسول اللہ دیاں قیدن بن جان ہوئے بھی شہزادہ امام زین العابدین کدے پیران دیا بیڑیاں کدے ہتھاں دیا ہاتھ کڑیاں والے کدے ابو دے سیر والے کدے نبی دیا پردہ دار تیاں والے بیخ دے کنوں دکھڑے سناواں میری ملت دے نوجوان باپ دے سیر چو خون پتر دے چہرے تے پیڑے گدے اور پچھلے سیٹ پچھلے اونٹ تے نا سیدہ سکینہ بیٹھی تیاں والے کدے اس طرح ہو کے نا اونٹ تے کدے اس طرح ہو کے تے دور نیزے تے بابا دا سیر بیخ دی کدھر ابو دا چہرہ نظری آوے کافی لگ ٹوریا نا تے سیدہ زینب فرما دیا پترہ ذرے نظالے منو آکھی جاندے جاندے میرے پیری حسین دی لاش کو گزریا جی جاندی وری ویر نو مل جاؤں نکیڑا رنگ دیوان بی بی زینب قیدن بن کے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی حلی نوجوانوں جڑے ویلے قافلہ کربلا تو ٹرے آؤ اچانک راہ دے اندر بیکے کہ کسائی بکری پہ ذبح کر دائے امام زین العابدین بیکے بابا ہی یادیں آ گئے فرما دینے او کسایا اے بکری نو پانی پلایا کہ نہیں پلایا کہن لگا جی میں نو مسئلہ یاد ہے جانور ذبح کرن دے پہلے پانی پلا کے کری دائے انہوں پٹھے بھی کھلائے نے انہوں میں پانی بھی پلایا فرما دینے کڈے ظالم جانورانو پانی پلا کے ذبح کر دیں سانو پیاسائی ذبح کر دیتا ہو جائے حضرت امام زین العابدین روندے جا رہے ایک بابا یہاں کے کہنے لگا بچے رونا تو کو کلہ کیا دی نہیں ہویا اللہ دا نبی یوسف بھی کیا دی بنے سی فرمایا بابا منو کہنا رونا اللہ دا قرآن کہنا یعقوب دا ایک یوسف بچھڑیا باب یدت عیناہ من الحزن اللہ فرماتا باپ دیاں رو رو کھا نبی نہیں آئے ہو گئیاں فرمایا ہوتا ایک یوسف بچھڑے آسی آبیخ میرے سارے یوسف بچھڑ گئے نہیں فرمایا میں کیوں نہ رواں نوجوانوں میں کیڑا رنگ دیواں فرمایا قید یوسف دی قید عابدی دی اس وچ فرق ہے ہزاراں یوسف قید اکلا ہویا میرے نال نے پردے داراں پھر 40 سالہ پچھوں یوسف اے مل پیا باپ تے بائیاں راز قیامت تی کر دے گیا اے میرا باپ جدائیاں راہ چکیڑی کیڑی مرد لائی
کوفے دا بازار ہے، یہ وہ بازار سے جتوں حضرت سیدہ زینب اپنے ابو دے نال شہزادی بن کے گزری ہے جدو مولا علی نے کوفے نو دارالخلافہ بنایا. اج بازار تے ہوئی پر سیدہ زینب کوفے دیا گلیاں جو شہزادی بن کے نہیں قیدن بن کے گزر گئی. یزید نے اعلان کروا دیتا کہ کوٹھیاں تے چڑھ کے تماشا دیکھو. اس ظالم نے لوگاں نو اے نہیں دسیا کہ نبی دیاں بیٹیاں آ رہی ہیں، انہیں آکھیا حکومت دے معاذ اللہ باغی آ رہے ہیں تے میں لوگاں نو دساں کہ جڑا میری حکومت نہ بغاوت کرے گا نہ ادا آ حال کران گا. لوگ دیکھ رہے، لوگاں نہیں پتہ نبی دیاں بیٹیاں. ایک نا عورت نے اس طرح کر کے سکیاں کھجوراں چھوہارے اس طرح سٹے. ایک چھوہارا آ کے نا تے حضرت سکینہ دی گوچ ڈگیا تے آپ ایچ کر کے کھان لگے. کنے دنہ دی پوکھ نبی دی بیٹی ہو کھاون لگیا تے سیدہ زینب نے انگلی منہ چ ڈال کے تے کھجور کٹ لی. فرما دیا نا سکینہ کدھر صدقہ ہی نہ ہوئے، اسی نبی دی اولادہ سیدہ تے صدقہ حرام ہے، سارا جگ ساڑھے صدقیاں تے پالدہ. تے کھجور نکال کے فرما دیا سکینہ دیئے صدقے دی کھجور نہ کھاویں، تھوڑی جی پوکھ ہور برداشت کر لائے قیامت تک میرے نانے دی امت تیرے نا دے لنگر بڑھ دی رہے گی. میرے نانے دی امت تیرے نا دے لنگر بنڈیا کرے گی. پر جڑی میں گل سونا میں لگا میں تے جدو پڑھی میں ادو بھی تڑپ گیا تے میں جدو زندگی چ بیان کی تھی میں ادو بھی تڑپ گیا. قافلہ کوفے دی گلی چ گزریا تے اچانک ایک مائی وڈیری نا اپنے گھر چ نکلی تے لاٹھی ٹیک دی تے ہاتھ وچ سکی روٹی دے 2 ٹکر پکڑے. ٹکر لیا کے نا تے اسرا کر کے سیدہ زینب دے سامنے پیش کر کے کہندی ہے تیے کیا دن بھی ہے پردیشن بھی ہیں تے بھوکی بھی لگنی آ روٹی کھا لے. سیدہ زینب او عورت ہے جدہ شوہر عبداللہ بن جعفر مدینہ دا سب تو امیر انسان سے، ایڈی سخی عورت جڑی روزانہ اتنی سخاوت کر دی کہ ایک دن امام حسین ورگا سخی آ کے کہنے لگا ہمشیر بہن ذرا تھوڑی سخاوت کریا کر کو جو بچیاں لی بھی جوڑ کے رکھ. تے متھا چمکے فرما دیا سونیا میں نو انج لگدا رب میں نو دیندہ ہی ونڈن واسطے دے. اور جڑی آپ بڑی بڑی سخیہ سی جیتے بوئے دے اتے سوالیاں دیاں لائنہ تے کتاراں لگیاں دیاں آج اس بی بی نو نا مائی سکی روٹی دے ٹکر پہ دے گئے. ایک باری سیدہ زینب ٹکرہ ملتے ایک باری مائی بل بیکھے تے مدینہ یاد آیا تے رو پئیاں. ہٹا کے فرما دیا اماں اسی منگن والے نہیں اسی بنڈن والے ہیں، اسی بنڈن والے ہیں. پر آج جڑی اگلی گالے تڑپ جاؤ گے مائی بے کے نا سیدہ زینب فرما دیا دھیے تو کون ہے؟ تو سیدہ زینب رو کے فرما دیا اماں جڑے پردیسی تے کہہ دیا ہونا انہوں دیا ذاتہ نہیں پوچھی دیا. مائی کہنے لگی دیئے میں ہمیں نہیں پوچھا میں نے تیری آواز چونا مدینے والی فاطمہ دی خوشبو آئی. جنہیں مہینے دے بعد پردیساں جمعہ دی گل آئی تو سیدہ زینب تے چیخ مار کے رو پئیاں. فرما دیا اماں تو مدینے والی فاطمہ نو کی میں جاننی ہے؟ مائی کہنے لگی نہیں دیئے کی دسا جدو میں جبان سا مدینے بس دی رہی نبی دی بیٹی زارہ دے گھر نوکری کر دی رہی میں سیدہ زارہ دے پرتن تو دی رہی ایک دن نبی دی بیٹی میرے قریب ہے کہ پوچھے بی بی کتھے دے رہنے والی ہیں میں یا کہ سیدہ میں کوفے دی رہنے والی نبی دی بیٹی سیدہ زارہ کی دار رو پئیوں میں پوچھے سیدہ رو دیا کیوں فرما دیا مائی تیرے سمجھ جیون والیاں گلوں تے سیدہ فرما دیا جے کوفے دے رہنے والی ہیں تے مائی ایک ویلایا بیگو تیرے کوفے دیا گلیاں جو ایک پردیسیاں دا قافلہ گزرے گا انہاں پردیسیاں تے قیدیاں نو پانی پلا دیں انہاں نو کھانا کھلا دیں درد کی دی سیدہ تسی کیوں فرما دیا مائی تینو بیلا دس دے میں گا سیدہ زینب روئی جا رہی ہوں تے مائی کہن لگی سیدہ آج میرے کل روٹی دے کوئی نہیں سکی روٹی دے ٹکر لے آئی ہوں سیدہ زینب فرما دیا نے اماں اس ویلے دی کوئی ہور گل سنا دے کیا
کہن لگی ایک دن میں نبی دی بیٹی تے کول بیٹھی ساؤ تے سیدہ نے فرمایا او میٹی زین بیٹی زینب نو لوریاں دے دے میں نکی جی زینب نو لوریاں دے دی رہی ہوں سیدہ زین چیخ مار کے فرما دیا نے اماں میرے چوہے میں فاطمہ دیا خوشبوئیں نہیں ہوتیاں میں نبی دی ہوئی بیٹی زینب مائی دی چیخ نکل گئی قدم پھڑ کے کہن لگی ربا کڑے دن وقائنی تینا سیدادیاں دے نام لوگ بازار چ نہیں سن لیں دے اے ظالم نبی دیوں نہ بیٹیاں نو بازاراں چ لے آئے نے کہن لگی سیدہ نہ کوفے دے رہن والی ہوں پر میرا قصور کوئی نہیں نبی دی دیا میرے لی دعا کری جاؤ سیدہ زینب نے جھولی پھیلا لی عرض کی تھی ربا انہیں پردیساں جسانو اپنا پرونا بنایا ہے قیامت نو انہوں ساڑا پرونا سمجھ کے معاف کر دیویں اس مائی نے چیخ ہماری او دی روح آپ دے قدمہ جی پرواز کر گئی اے ملک جی نہ تھی شرما کریں دے تے رب کریں بڑے آیاں قیدی بن کے شام نہ چلیاں اویاں جائیاں نوجوان یحییٰ نام دا یہودی اپنے چھت تے بیٹھ کے نا تورات دی تلاوت پیا کرے اپنی برادری دا نمبردار سی اچانک کو دے کرنا چنا قرآن پڑھن دی آواز ہے میں قرآن پڑھا تو انہوں لطف آوے کو قاری قرآن پڑھے لطف آوے عالم قرآن پڑھے لطف آوے اساں تے کسے حافظ قاری عالم کو پڑھے آئے اور کڈا کو سونا پڑھ دا ہوئے گا جنہیں اس امی کو پڑھے جڑی امی نے محمد تو پڑھے آسی جد حسین قرآن پڑھے انہیں ارد گرد دیکھا ایڈی مٹھی آواز نہ کون قرآن پڑھتا انہیں دیکھا کہ ایک سر جا رہا ہے وہ دی چھت دے برابر انہیں سوچا ایڈا لمبا قد کدے کہ چھت دے برابر تے قرآن پڑھ رہے انہیں دوڑ کے آکے زمین وال دیکھا تے او دے قدمہ تھلی زمین نکل گئی کہ سر تے ہے نہیں تے وجود کوئی نہیں اور لب ہل دینے تے قرآن دی آواز آ رہی امام حسین دے لباں چوئے سائے دی آواز آ رہی وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ اے آیت امام حسین دے لباں تے سی اس ویلے وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ اور دوڑ کے امام زین العابدین دے قدم پھڑ کے تے کہنے لگا اے کون ہے جڑا نیزے تے قرآن پہ پڑھ دے رو کے فرما دے کدے مدینے والا ہوندہ سی تے قیامت تک کربلا والا حسین بن گیا ہے انہیں قدم پھڑ کے آکھیا تسی او سیدو جڑے مدینے والے علی دے پتر ہو فرمایا ہاں او تڑپ گیا امام زین العابدین دے قدم پھڑ کے کہندہ تینوں اپنے بابے دا واسطے میں نے اپنے نانے دا کلمہ پڑھا فرمایا کیوں ہویا کی کہنے لگا تسی تے نیزیاں تے بھی قرآن پڑھ دے کہ توڑا نانا سچا نبی ہے نا انہیں کلمہ پڑھیا تے اپنی سوری برادری کٹھی کر کے کہنے لگا آ جڑا نیزے تے قرآن پہ پڑھ دینا میرے برادری دے نوجوانوں اے میرا مرشد ہے تے میں انہاں دا مرید ہاں آ جڑے یزیدی نے نا میرے مرشد تے کیتا ظلم تے اے ساڑھے شہر دی گلی چپے گزر دینے ظلم کر کے ساڑھے مرشد تے اسی بدلہ نہ لے لئی ساری برادری تلوارہ لکے شہر سارا امڑ آیا کچھ یزیدی قتل ہو گئے کچھ دوڑ گئے امام حسین دا سر اقدس بھی نال لے گئے تھر تھلی مچ گئے پورے بازارے اور یا نام دے یہودی نو جاندہ جاندہ اور جڑا نو مسلم سی نا انہیں ایک یزیدی تلوار مار کے تے زخمی کر گیا انہیں قدمہ چا امام زین العابدین دے سر رکھیا تے ہاتھ جوڑ کے کہنے لگا سونے میں ٹور چلے ہاں بھائی جدو قیامت دن آوے تے اپنے نانے کے میری سفارش کرے آجے میں اب ایک لو مرشدو تو آڑے قدمہ تے جان دے کے چلے آجے نوجوانوں سے یحییٰ نے چیخ ماری میرا ایمان کہندہ روح بھی جاندیا کہندی ہوئے گی لے سجنا اساں توڑ نبائی تے
جان تیرے نا لائی جے تو راضی ہو جاویں تے مل گئی کل خدا کی میں ایڈی لمبی تقریر کدے کی تھی تے جی میں سنا دینا اللہ سجنا اساں توڑ نبائی کہ جان تیرے نا لائی جے تو راضی ہو جاویں تے مل گئی کل خدائی یزید نو پتہ چلیا تو انہیں آکھیا ان شہران چو نہ گزرے جنگلان چو گزرو ایک تے سفر لمبا ہوئے نبی دیاں دھیاں نو اور تکلیف ہو گئی جنگل چو گزرے جنگل چو رات نو قیام کیتا سنو گل ابو الخنوق ایک یزیدی فوجی سی او دی ڈیوٹی لگائی کہ آج رات امام حسین دا سر دا پیرا دینا کہ انہوں کوئی لے نہ جاوے مت یزید کو لو کدھر جا کے او انعام لے لوے ابو الخنوق کہندا کہ سارے یزیدی جنگل چ سو گئے تے کہندا میں ایک گرجا دیکھیا عیسائیاں دا گرجا تے دی دیوار نال اس طرح کر کے نیزہ لگا کے نا تے دیوار نال ٹیک لگا کے بیٹھا تے سو گیا تے خواب وچ کی ویکھدا کہ ایک فرشتہ آ رہا تے فرشتہ کہہ رہا ہٹ جاؤ نبی پاک آ رہے نے کہندے میں خواب وچ دیکھیا عجیب طرح درش نوری مخلوق تے آوازاں دے رہی ہٹ جاؤ نبی پاک آ رہے نبی کہندے میں ویکھیا نبی پاک آ رہے سواری تے دوڑ کے تے ابو الخنوق کہندا میں خواب وچ نبی پاک دے قدماں تے ڈگ پیا تے عرض کیتی یا رسول اللہ میں بھی تہاڈا امتی ہاں جی میں بھی تہاڈا غلام ہاں ایک فرشتے زور نہ تھپڑ ماریا منہ تے آکھیا ہے تو یزیدی تے دعوے نبی دا امتی ہون دے کرنا جدو تھپڑ لگیا نا تے ابو الخنوق نے کہندا میری آنکھ کھلی تے او جتھے تھپڑ لگے سارا چہرہ کالا ہو گیا جل گیا آنکھ کھلی تے ویکھیا کہ اس گرجے دا پادری سامنے کھڑے تھے انہاں امام حسین وال ویکھی جا رہے تھے امام حسین قرآن پہ پڑھ رہے ابو الخنوق نے کہنے لگا کون ہے کہنے لگا جا ایک معذلہ باغی ہے حکومت دا باغی جنگ کر کے آئے ہیں تو دا سر لے کے دربار یزید چلے ہیں او پادری ایک باری ابو الخنوق دے کالے چہرے وال تے ایک باری حسین دے نوری چہرے وال ویکھ کے کہنے لگا لعنتیا لعنت تیرے چہرے تے وسدی ہے نور او دے چہرے تے وسدا ہے تے باغی اونوں پیا کہنا جنوں تو باغی پیا کہنا مینوں تے مسجد نبی دا کو نمازی پیا لگدا ہے مینوں تے مسجد نبی دا کو نمازی پیا لگدا ہے سچی دس کون کہنے لگا کسی نو دسی نہ ساڈے نبی دا پتر حسین ہے اس پادری آکھیا لعنت تیرے تے کہنے لگا حضرت عیسیٰ علیہ السلام دے گدے دے پیر دا کھورے گدہ نہیں گدے دے پیر دا کھور جدے تے حضرت عیسیٰ سواری کر دے سکتے تے کہندہ اسی ہر سال اس گدے دے پیر دے کھور دی زیارت کرنے جانے ہیں اسی تے اپنے نبی دے گدے دے پیر دے کھور دا عدب کرنے ہیں تو اپنے نبی دے دوترے دا عدب نہیں کیتا کہنے لگا 10 کنے پیسے لینے نہیں آج دی رات حسین دا سر منو دے دے انہیں آکھیا پیسے علی تے سارا کچھ کیتا 80,000 درہم چو سودا ہو گیا ابو الخنوق نے امام حسین دا سر اقدس دیتا اس پادری نے جا کے سر اقدس دی زلفاں دھوئیاں کربلا دی ریت صاف کی تھی خون مبارک صاف کیتا امام حسین دا سر تھال چ رکھیا ساری رات امام حسین قرآن پڑھ دے رہے تھے او دی ساری برادری سامنے بیٹھ کے سنو دی رہی صبح ابو الخنوق نے دروازہ کھڑکا گرجے دا کہندہ سودا ختم ہو گیا پیسے بھی دیو تے سر بھی دیو انہاں 80,000 درہم دیتے نالی امام حسین دا سر دیتا تے نہ بولے او پادری نبی پاک دا کلمہ پہ پڑھے انہیں آکھیا ہو تو کلمہ کیوں پڑھنے کہندہ لانتیا تو تے کسے کو سن کے پڑھے آوے گا میں نو راتی حسین دا نانا آ پڑھا کے گیا ہے کہنے لگا بیخ لو تو سر کلمہ پڑھ کے سر اتار لیا اصلا لتھا سر بے کے کلمہ پڑھ لیا میں کتاب آج پڑھیا جدو یزیدی 80,000 درہم تقسیم کرنے لگے نا تے او سارے درہم ٹھیکریاں بن گئے نہ دین رہا تے نہ دنیا رہا اگلا جنگل آیا اگلی گل میں جلدی جلدی اس واسطے ہن سنا رہے ہیں وقت بڑا ہو گیا یزید ایک فوجی سی دا نام سی خولی
ابن سعد نے کہنے لگا کہ اے قریب جنگل دے میرا گاؤں ہے تے میرا گھر ہے تے میں اپنے بچیاں نو ملا مت اج حسین دا سر مینوں دے دے اپنے گھر لے جا حفاظت بھی ہو جائے گی لے کے گیا ادھی رات ویلے پہنچیا بچے ستے بی بی ستی انہیں تندور دا ڈھکن اٹھایا تھی امام حسین دا سر اقدس تندور چ رکھ دیتا جا کے لانتی لیٹ گیا بیوی بڑی عبادت گزار سی اٹھی تہجد دی نماز پڑھتے نے دیکھا تندور چ اگ دے شولے پہ نکل دے اس بی بی نو خیال آیا میں تے تندور بجھا کے ستی سا انہیں دوڑ کے آکے جدو ڈھکن اٹھا کے دیکھا تے اے اگ نہیں حسین دے متھے دے نور دیاں لاٹاں پہ نکل دیا نے اس بی بی نے دیکھا تندور ایک عجیب دنیا آباد ہے انہیں دیکھا حضرت سیدہ فاطمہ الزہرا امام حسین دے سر کل بیٹھ کے پیاں رو دیا نے اما خدیجہ الکبریٰ حسین دی نانی پیاں رو دیا حضرت بی بی حاجرہ رو رہی ہیں عجیب دنیا اس تندور دے اندر آباد ہے وہ دوڑ کے کمرے چ گئی تے ویکھیا شوہر ستا منہ تے زور نہ تھپڑ مار کے تے کہندی ہے وے لانتیا کتھوں آیا کہنے لگا میں بڑے دنوں دا تھکیا سفر تو آیا جنگ کر کے باغیاں نال مازل آیا تے مینوں سوواں دے کہنے لگی لانتیا کنہاں نو باغی پیا کہنا او ویکھ ساڈے گھر محمد دی دی فاطمہ روندی آئی او ویکھ اما خدیجہ پیاں روندیاں نہیں او ویکھ بی بی حاجرہ رو رہیاں کہنے لگی او ویکھ حسین دی نانی ساڈے گھر روندی آئی کہنے لگا تو حسین نو کیویں جاننی کہنے لگی لانتیا یاد کر پچھلے سال میں حج کرن مکے گئی سا کہندی میں حجر اسود دا بوسہ لین گئی تے رش بڑا تے میں پیچھے ہو گئی تے میں ویکھیا کہ اچانک ایک نوری چہرے والا کعبے چایا تے لوگ حجر اسود چھڑ کے دے قدم چومن لگ پے تے میں پوچھیا لوگو آ کون ہے لوگ آکھیا بی بی تینوں نہیں پتا میں کیا نہیں پتا کہنے لگے اے او حسین ہے جڑا نبی دے موڈیاں تے کھیڑدا رہے حجر اسود نو تے نبی نے 2-4 باری چومے ہیں انہوں نبی نے 8 سال چومے ہیں او بی بی کہنے لگی جا بے لانتیا میں قیامت الدوزخ چ نہیں جانا تیرا میرا کوئی رشتہ نہیں خولی بی بی دے پیچھے دوڑیا کہنے لگا کتھے چلی اپنے بچیاں دا خیال کر مڑ کے کہنے لگی تو نبی دے بچیاں دا خیال نہیں کیتا میں تیرے بچیاں دا کی خیال کراں اس عورت نے چھڑے اپنا خامن تے بچے تے گھر جا کے جنگل چکدرے تسبیح پکڑی تے حسین دے نادیاں تسبیحاں پڑھ کے انہیں زندگی گزار دیتی میری ملت دے نوجوانوں او سویرے خولی آ کے سر دیتا امام حسین دا تے ابن سعد نو کہنے لگا میرا دین بھی گیا تے میری دنیا بھی گئی نوجوانوں جد امام حسین دا سر اقدس یزید دے دربار چ پہنچیا نا تے یزید دے ہاتھ وچ اس ویلے چھڑی سی انہیں چھڑی امام حسین دے لباں تے زور نال ماری ایک حضور دے صحابی بیٹھے تڑپ کے فرما دینے لانتیا نہ مارے نہ ہونٹا نو میں نبی نو چوم دیاں ویکھے یزید کہنے لگا تو نبی دا صحابی نہ ہوندو میں تیرے ٹکڑے کر دینے سے فرما صحابی دا عدب کرنا ہے تو دا کر دے نہیں جڑا محمد دے موڑے تے کھیڑ کے جوان ہو جائے امام زین العابدین نو پیڑیاں پا کے پیش کیتا گیا تے یزید ڈھول بجا کے کہنے لگا آو ویکھ تیرا ابا ہار گیا میں جت گیا میرے ڈھول پہ واج دے آ ویکھ میرا تخت تیرے باپ دا سر تھا لے چے امام زین العابدین چپ کر کے کھڑے اذان دی آواز دمشق دی جامع مسجد جو اشہدو ان محمد رسول اللہ دی آواز آئی پیڑیاں چھڑکا کے فرما دنے اذان دینے والے آ تینوں اب محمد دی قسم ایتھے چپ کر جا وہ چپ کیتا تے آپ یزید والوے کے فرما دنے اے اذان ہے تیرے نانے دا نا ہے کہ میرے نانے دا نا ہے یزید تو گل نہ بنی کہنے لگا نانا تے تو آڈا یہ فرما پھر تو ہار گیا تے حسین جت گیا کہندہ او کی میں فرمایا میرا باپ کو تیرے تخت واسطے لڑے فرمایا جڑا نبی دے موڑے تے بیجے انہیں تیرے تخت تے بیٹھ کے کی کرنا فرمایا میرا تے بابا کسے پتھر نہ ٹھوکر مارے تخت بنا دے وے تے یزید کہندا پھر لڑیا کیوں فرمایا تو چاہندا سا ساڈے نانے دی اذان بند ہو جائے مسجد بند ہو جائے اسلام بند ہو جائے قرآن بند ہو جائے فرمایا حسین چاہندا سی نانے دی اذان ہوندی رہے فرمایا تیرے ڈھول تے شام ویلے بند ہو جانے تے تخت کل مٹ جانا ساڈے نانے دی اذان اج بھی ہو رہی ہے ساڈے نانے دی اذان کل بھی ہونی ہے تے ساڈے نانے دی اذان قیامت تک ہوندی رہے گی تے جب تک مسجد دے مینار چوں اشہدو ان محمد رسول اللہ دی آواز آؤندی رہے گی تو ہارے آئی رہے گا تے حسین جتے آئی رہے ہار دے اونے جنہ دا نسب العین ہار جائے تے جت دے اونے جنہ دا نسب العین جت جائے یزید چاندہ سی اذان بند ہو جائے حسین چاندہ سی اذان ہوندی رہے یزید مٹ گیا اذان اج بھی ہو رہی اذان جڑی ہونی ہے نا فجر دی اس اذان نے دسنا ہے اے اذان دس رہی کہ آ جڑی اذان ہے نا اے صرف خدا دی نماز دا بلاوا ہی نہیں اے حسین دی فتح دا نکارہ بھی ہے یزید نکارے بند ہو گئے آبے حسین دے نانے دے نکارے پہ باج دے
حسین نے دسیا کہ یزید ہار گیا، حسین جت گیا۔ نوجوانوں قافلہ لٹیا جدو مدینے آیا، ہائے ہائے اس ویلے مدینے قیامت سے جدو بی بی آ کے سیدہ زینب نے پوچھ دیا سن امام حسین کتھے؟ سیدہ زینب فرما دیا ٹھہر جو پہلے نانے نو تے سنا لما۔ آکے نانے دی قبر تے سید زینب تے زین العابدین لیٹ گئے، سارا واقعہ کربلا سنایا، او میں سنایا تے ہاتھ روتا رہے آئی تے جدو امام زین العابدین سنایا ہوئے جنہ اکھی کربلا دا واقعہ ہوئے۔ پر آؤ میں تانوں آخر تے کربلا والے دے آخری پیغام سنا کے جاواں۔ امام زین العابدین دے اتے مدینے کو بھی دور آیا جدو خلیفہ عبد الملک بن مروان اس ظالم نے امام زین العابدین نے ایک مرتبہ پھر قیدی کیتا۔ آپ جیل چ گئے نا تے ہتھ کڑیاں تے پیراں چ بیڑیاں، آپ دا شاگرد امام زہری آپ دے نال قید سی تے رات نو نا جیل دے کمرے چ بیٹھ کے کہندا حضور تسی سید تے میں غلام تے بیڑیاں تانوں، اب بیڑیاں منوں پہ نا میں غلام ہاں تسی آقا ہو۔ امام زین العابدین نے انج کر کے بیڑیاں وال ویکھیا تے بیڑیاں ٹوٹ کے زمین تے ڈگ پئیاں تے زہری ہاتھ جوڑ کے کہندا سونیا ایتھے تے اکھ دے اشارے نال توڑ دیتیاں۔ اتھے کربلا چو بیڑیاں پا کے ٹورے سو کوفے گئے تے کوفے تے ٹورے تے ملک شام یزید دی جیل تے قید خانیاں تک کوڑیاں تے او کھاندے تے او بیڑیاں چی ٹور گئے۔ سن امام زین العابدین نے فرمایا زہری ایتھے تیری میری گل ہو رہی ہے، اتھے او دی میری گل ہو رہی سی۔ امام علی مقام نے امام زین العابدین مدینے دے باہر کلی پالے، میں او گھر ویکھ کے آیا مدینہ شریف اج بھی موجود ہے، دن بھی روندے سن تے رات بھی روندے۔ ایک دن دروازہ کھڑکیا، فرمایا کون؟ بارو آواز ہے حضور میں نے فلان چیز چاہی دی، فرمایا آ کے لے جا۔ او لے کے ٹوریا نا گٹھڑی بنا کے جدو دروازے چ جا کے مڑ کے کہندا ہے زین العابدین میں نے پہچانیا کون ہاں؟ فرمایا جدو پہلی بار میرے دروازے تے آیا سا میں ادو بھی تینوں پہچانیا سی، کہندا میں کون ہاں؟ فرمایا جدو کربلا چ میرے ابو حسین دی لاش تے گھوڑے پہ دوڑ دے سن نا، ایک گھوڑے تے تو بیٹھا سا، تو یزید دا فوجی ہے، میرے بابا دا قاتل ہے۔ کہنے لگا تینوں پتہ ہے میں تیرے باپ دا قاتل ہاں، پر میں تے تیرے بوئے جدو سوالی بن کے تو میں نے خالی کدے بھیجیا ہی نہیں۔ سنو کربلا والے دا پیغام۔ فرمایا آج تے تو آڈے تے ساڑھے چ فرق ہے۔ فرمایا مدینے تو ساڑھا پرونے ہے، کربلا چسی تیرے پرونے سا، اپنے بڑیاں تو جو تو سکھیا ہو تو کیتا سی، اپنے بڑیاں تو جو میں سکھیا ہو میں کری جا رہا ہوں۔ آئے کربلا والے دا پیغام۔